ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے طارق محمود کوਲੋਂ اپڈیٹ سنو۔ غیر قانونی طور بھارت دے زیر قبضہ جموں کشمیر بچ لوکاں دا عزم ہے شہیداں کو کسی بھی صورت بچ فراموش نہ کرسن۔ کل جماعتی حریت کانفرنس اور دوئی تنظیماں اور رہنماواں سن چوٹا بازار قتل عام اور 2010 دے انتفادہ دے شہیداں کو خراج عقیدت پیش کردے ہویاں بھارتی غلامی تھی مکمل آزادی تک جد و جہد جاری رکھنا دے کشمیریاں دے عزم دا اعادہ کیتا ہے۔ مقبوضہ کشمیر بچ سانحہ چوٹا بازار اور طفیل متو دی شہادت دی برسیاں دے موقع اتے گزشتہ روز مزار شہداء عیدگاہ سری نگر بچ فاتح خوانی دا اہتمام اور طفیل متو شہید دے گھر جا کے انہاں دے اہل خانہ دے نال اظہار یکجہتی کیتا گیا۔ جموں کشمیر ہائی کورٹ بار ایسوسیشن سن بھی طفیل متو سمیت شہداء دے اہل خانہ کو انصاف دی فراہمی دے سلسلے بچ اپنی جد و جہد جاری رکھنے دے عزم کو دہرایا ہے۔ کشمیری شہیداں کو خراج عقیدت پیش کرنا واسطے آزاد کشمیر پاکستان سمیت برطانیہ اور دوئے ملکاں وچ احتجاجی مظاہریاں اور ویبنارز دا اہتمام بھی کیتا گیا۔ واضح ہونا چاہیے کہ 11 جون 1991 وچ بھارتی فوجیاں سن سری نگر دے علاقے چوٹا بازار وچ اندھا دھند فائرنگ کر کے 32 بے گناہ شہریوں کو شہید اور 22 کو شدید زخمی کر دیتا سا، جبکہ 11 جون 2010 وچ سری نگر وچ کم عمر طالب علم طفیل متو کو اس وقت آنسو گیس دا گولا سر وچ مار کے شہید کر دیتا سا جدو وہ ٹیوشن تھی واپس اپنے گھر آ رہا سا۔ طفیل متو دے بے رحمانہ قتل دے خلاف مقبوضہ علاقے وچ مسلسل کئی مہینہ تک زبردست بھارت مخالف مظاہرے کیتے گئے، جس دوران 125 تھی زیادہ مظاہرین جنہاں وچ اکثر نوجوان آسے شہید کر دیتے گئے۔ حقیقت یہ ہے کہ مقبوضہ ریاست جموں کشمیر وچ جد و جہد آزادی دی تاریخ شہیداں دے لہو نال عبارت ہے، جبکہ تاریخ گواہ ہے کہ بھارتی حکمران اپنے ظالم فوج دے ذریعے کشمیریاں دا خون تے ڈول سکدے ہیں لیکن انہاں کو جھکنے تے مجبور نہیں کیتا جا سکدا۔ آج کشمیری اپنے خون نال اپنی آزادی دی تاریخ رقم کر رہے ہیں، جبکہ کشمیری نوجوان اپنا مستقبل اپنی قوم دی آزادی واسطے قربان کر رہے ہیں۔ اہل کشمیر اپنے شہیدان دی قربانیاں دی اہمیت تھی پوری طرح واقف ہیں اور انہاں دے مشن کو ہر حال وچ پائے تکمیل تک پہنچانے دی جد و جہد جاری رکھے ہوئے ہیں۔ انسانی تاریخ گواہ ہے کہ کسی بھی قوم کو آزادی پلیٹ وچ رکھ کے پیش نہیں کیتی جاندی بلکہ اس دے حصول واسطے لازوال اور بے مثال قربانیاں دی ضرورت ہوندی ہے، اور کشمیری بھی اپنی آزادی دے حصول واسطے بھارتی سامراج دے اگے لوہے دے چنے ثابت ہو رہے ہیں۔ بھارت دے غیر قانونی زیر تسلط جموں کشمیر وچ کشمیری شہید بھارتی قبضے دے خلاف مزاحمت دی علامت ہیں۔ بھارتی فوج اپنی طرفوں نوجوانوں کو شہید کر رہی ہے لیکن اس دے نتیجے وچ اہل کشمیر دا اپنے شہیداں دے مشن دے نال لگاؤ اور اپنے حق اتے مبنی تحریک آزادی دے نال وابستگی وچ کئی گنا وعدہ ہویا ہے۔ وقت سن اے ثابت کر دیتا ہے کہ بھارت قتل و غارت گری دے ذریعے کشمیریاں دے جذبے آزادی کو دبا نہیں ہکدا۔ کشمیری قوم اپنے شہیداں دی قرضدار ہے جن دی قربانیاں سن تنازع کشمیر کو دنیا پار دی توجہ دا مرکز بنا دیتا ہے۔ اپڈیٹ ختم ہویا۔